جہلیت اندر پوجا کریا کر دے سا اونا بوتاں دا کلا کما کر دیا اونا بوتاں نو توڑ دیا اونا نو صفا ہستی تو مٹا دیا اور پتہ لگا کاموں کی والے ہو میرے آقا دنیا تے قرآن پھیلانا آئے نے تے موسیقی مٹانا آئے نے اور قرآن پھیلانا آئے نے موسیقی ختم کرنا آئے نے میرے آقا قرآن پھیلانا آئے نے گانا ختم کرنا آئے نے میرے آقا الصلاۃ والسلام دنیا تے لوگاں نو حق دسنا آئے نے میرے آقا الصلاۃ والسلام بھلیاں نو رائے پانا آئے نے میرے آقا الصلاۃ والسلام بٹکیاں نو رائے پان آئے نے انہاں کنجراں تو ساڑی جان میرے آقا چھڑان آئے نے تسی آکھنے آفت جی یہ دی دلیل دے نظر قرآن چو تے قرآن دا چوتھا پارا سورہ آلی عمران پڑھ کے دیکھ لیا جے ذرا آواز آندی ہے اللہ فرمان دے نے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ جنہوں قرآن نال پیارے کہے ذرا سبحان اللہ لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ ترجمے تے غور کر لو ذرا اللہ فرماتے ہیں اسا مومنات احسان کیتا ہے اللہ کیڑا احسان فرمایا اسا احسان کیتا ہے انہاں دے وچوں انہاں دیاں جاناں دے وچوں اسا رسول بھیجیا ہے جڑا انہاں نو قرآن دی تعلیم دے وے جڑا انہاں نو حدیث دی تعلیم دے وے وَيُزَكِّيهِمْ انہاں دے دلاں نو پاک کرے شرک تو پاک کرے بدعت تو پاک کرے خرافات تو پاک کرے موسیقی تو پاک کرے او گانے تو پاک کرے تے پڑھائے کی سکھائے کی او بتلائے کی وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ ایک اپنا قرآن ایک اللہ دا قرآن پڑھائے ایک اپنا فرمان پڑھائے پروانے ہو قرآن دے ہو کدی میرے ذہن چو قرآن آ رہے ہیں کدی حدیثاں آ رہی نے آنا ذرا میرے پیچھے پیچھے لگا تو تینوں کسے منزل تے پہنچا دیا آمینہ دے لال ساری کائنات دے سردار جناب محمد چھل چھل ذرا پہنا جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے لا یکونن من امتی اقوام یستحلون الخزا والخمر والحریر والماذفہ جگہ دے پیر فرماندے نے قیامت دے نزدیک ایسے لوگ آ جان گے ایسے بندے آ جان گے میری امت دے لوگ ایسے آ جان گے جڑے شراب نو پسند کرنگے شراباں پینگے اللہ جنت دی شراب انہاں تے حرام کر دینگے جڑا بندہ دنیا تے رہ کے ریشمی کپڑا پہنے گا اللہ جنت دا ریشم او دے تے حرام کر دینگے جڑا بندہ دنیا تے رہ کے سونا پہنے گا اللہ تعالی جنت دا سونا اس مرد تے حرام کر دینگے جڑا بندہ دنیا تے رہ کے گندے گانے سنے گا گندیاں فلماں ویکھے گا جڑا بندہ دنیا تے رہ کے موسیقی سنے گا آقا فرماندے نے اللہ جنت دا پاک راگ او دے تے حرام کر دینگے جنت دا راہ کی اللہ دا قرآن جنت دا راہ کی اللہ دا قرآن اور جنتیوں اور جنتی جنت اندر جان گے آقا علیہ السلام نے فرمایا جنتی جنت اندر سورہ یوسف دے سورہ رحمان مزے لے لے کے پڑھ دے ہوں
میرا دل کرتا ہے ذرا قرآن دا می پا دیا قرآن دی بارش پا دیا اور جنتی جنت اندر پڑھتے ہون گے جنت دے پلگا تے بہ کے جنت دے ممبرہ تے بہ کے اور خطبہ جمعہ سنن والے ہو اور سویرے آ کے تہجد دے اندر اللہ نو منان والے ہو اور 5 نمازاں پڑھن والے ہو اور اللہ دے نیک بندے ہو اور مومن ہو تساں جدو جنت چ جانا ہے نا تے جنت دے پلگا تے بیٹھے ہونا ہے تے پھر پڑھدے ہونا ہے اور الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو الأسف والريحان فبأي آلاء ربكما تكذبان حدیث دے راوی حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ کدی قرآن کدی مصطفیٰ دا فرمان صلی اللہ علیہ وسلم حدیث پاک دے راوی حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ جگاں دے پیر علیہ السلام دی 2286 احادیث دے راوی کنی حدیثاں 2286 احادیث دے راوی یاد کریا کرو صحابہ دے نام پیار کریا کرو صحابہ نال محبت کریا کرو صحابہ نال جگاں دے پیر علیہ السلام دا اے پروانہ روایت کردا ہے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے من جلسا الا کینت یسمع منا سب فی اذن الانق یوم القیامہ آقا فرماندے نے جیڑا بندہ گانیاں والیاں مجلساں اختیار کردا رہیا جیڑا بندہ موسیقی والیاں مجلساں اختیار کردا رہیا مطلب کی ہے اپنی شادیاں تے او پڈاں نو بولاندا رہیا کنجراں نو بولاندا رہیا ڈوماں نو بولاندا رہیا انہاں کول طرح طرح دے لغویات سندا رہیا من جلسا الا قیمت یسمع منها سب فی اذن الانق یوم القیامہ نوجوانا میں رب دا واسطہ دے کے تینوں کہاں گا اے آقا دا فرمان سن لے تے اج فیصلہ کر کے چلا جا اج دے بعد نبی دے فرمان نال پیار کرنا ہے کہ قرآن نال پیار کرنا ہے کہ گانے نال پیار کرنا ہے آقا فرماندے نے جیڑا بندہ گانا سندا مر گیا قرآن نال پیار نہیں کردا گانے نال محبت کردا ہے گانا سندا مر گیا انہوں موت آ گئی کل قیامت دا دن ہوئے گا اللہ دے دوواں کناں دے اندر تانبا پگھلا کے پا دیں گے توبہ توبہ اللہ میری آج دا نوجوان موٹر سائیکل دے جا رہے ہیں کناں دے اندر ہینڈ فری لگائی ہے جی ڈی روڈ تے جا رہے ہیں کوئی پتہ نہیں جویں مرضی کو پچھو آرن دی پتہ ادو لگتا ہے جویں کو پچھو آ کے وچ ٹھوکے پھر کی آندے نے جی شہید ہو گیا چنگا بھی یہ شہید ہے انا للہ و انا الیہ ہن تے اللہ دی قسم ہے ایتھوں تک جہلیت پہنچ چکی ہے ساڈے ضلع قصور دے اندر کھڑیاں خاص دے اندر قبرستان دے اندر نوجوان لڑکے میچ کھیلن ڈے نے ایک منڈے نے گانے چلا کے دے موبائل قبر دے اتے رکھے انا للہ و میرے استاد محترم شیخ الحدیث محمد اکرم مدنی صاحب حفظ اللہ تعالی جنہ دے کول میں الحمدللہ بخاری شریف پڑھی استاد محترم ایک دن سفر جے جا رہے سن تے چنگے بھلا ایک بزرگ 70-80 سال دا تے مرود بیچن ڈے تے گانے لائے نے استاد جی فرمان لگے بزرگو بابا جی گانے بند کر دیو کہندا جا مولوی کام کر میرے گانے تے قبر چ منکر نکیر نہیں بند کرا سکتے وہ ایتھوں تک جہلیت پہنچ چکی دعا کر اللہ قرآن نال پیار نصیب فرمائے اللہ قرآن